اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے نبی پاک جدوں بھی گھر تشریف لے آندے تو آپ دا پہلا کلام جو ہوندا آپ آ کے گھر والیاں نو پہلے سلام بلایا کر دے ان دا فائدہ کیے میرے تے تواڈے محبوب پیغمبر حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے نبی پاک تشریف فرمانے ایک بندہ آیا آ کے کہندا ہے السلام علیکم میرے محبوب نے جواب دیتا او سلام بولا کے اللہ دے رسول دی مجلس وچ بیٹھ جاندا ہے میرے محبوب نے فرمایا میرے صحابہ جس بندے نے کہا ہے السلام علیکم یہ کہہ کے بیٹھ گیا ہے اللہ پاک نے اس بندے نو 10 نیکیاں عطا فرما دیا نے اور ایک بندہ آیا وہ آگے کہندا ہے السلام علیکم ورحمت اللہ میرے آقا نے جواب دیتا ہے وہ بھی نبی پاک دی مجلس اندر بیٹھ گیا نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اللہ پاک نے اس بندے نو 20 نیکیاں عطا فرما دیا نے پھر تیسرا بندہ آیا وہ آکے آمدہ ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میرے محبوب نے جواب دیتا ہے سلام دا آپ نے فرمایا آ بندہ جنہیں آکے اس الفاظ نال سلام کے آئے نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محبوب نے فرمایا اللہ پاک اس بندے نو 3 نیکیاں عطا فرما دیا نے اور 3 نیکیاں ان دے واسطے رب کولو سلامتی دی دعا کر دے ان دے واسطے رب کولو رحمت دی دعا کر دے ان دے واسطے رب کولو برکت دیا دعاواں کر دے وہ بھی ان دے نال دعا لٹان دے وعلیکم السلام او میرے واسطے رب کولو سلامتی دی دعا کرنے والے اللہ تیرے دے بھی سلامتیاں فرمائے اللہ دیاں تیرے دے بھی رحمتہ ہول اللہ دیاں تیرے دے بھی برکتہ ہول حضرات سیالکوٹ دے عباسیہ جیڑا بندہ اس انداز دے نال محبت دے پیار نال رب کے التجاواں کر دے ان دے واسطے سلامتی خیر دیاں دعاواں کر رہے ہیں اندہ کدے دشمن نہیں ہو سکتا پیار ود دائی اس طرح محبتاں ود دیا اس طرح نے نالے پیار ودے گا نالے تیرے عمل نامے دے اندر نیکیاں ود دیا جان گیا اللہ اللہ